مسجد چوں باہر نکلے آں، اک دکھ دی خبر تہانوں دینی اے۔ ہین تے کٹے والے چول، بڑی خوشی ہوئی سن کے استاداں دے منہ چوں۔ وڈا گوشت۔ وڈے گوشت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے پنجابیاں دا؟ میرا نام خرم سوہلا، تسی ویکھدے پئے تہاڈا اپنا یوٹیوب چینل۔ اج 26واں روزہ اے، 37ویں رات اے، ساڈی وڈی جامع مسجد چ ختم قرآن مجید، اتھے چلدے آں، نالے کوئی چول شول ہوسن، نالے نماز پڑھدے آں، تراویح پڑھدے آں، نال پرانے دو ترے بیلی ہن۔ آ جاؤ بس۔ لكم دينكم ولي دين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم. مسجد دے باہر آیا، قرآن مجید دا ختم ہو گیا اے، ہن کوئی چولاں شولاں دا انتظام ہون والا اے۔ چلو اندر چلدے آں، اندر گل کر نہ سکدے، شور بڑا اے، آواز جیہڑی ڈسٹرب نہ کرے، ساڈی مسجد توہین نہ اسی کریے، بے ادبی نہ کریے۔ اے ہن بندے سارے استاد نوں مبارک دے رہے ہن۔ چلا میں مدینے چلا، میں مدینے چلا، میں مدینے چلا۔ جمدے نہیں، لڑکھڑاتا ہوا میں مدینے چلا۔ ساڈے واسطے بڑی سعادت ہے کہ اک اللہ تعالیٰ دا گھر ہے، پھر ہر سال اسی قرآن پاک جیہڑا تراویح دے وچ پڑھدے ہاں، سندے ہاں، ایہہ بہت ہی زیادہ سعادت ہے۔ تے اس وچ سارے اہل محلہ مشترکہ طور تے اپنا حصہ شامل کردے نیں۔ الحمدللہ، مہنگائی ہون دے باوجود وی اہل محلہ نے بڑا اچھا تعاون ہے۔ ساری مہنگائی زیادہ ہے، لیکن اہل محلہ دا تعاون وی زیادہ رہیا۔ پچھلے جتنے سال وی، 25 سال توں ختم قرآن پاک ہو رہیا ہر سال رمضان شریف وچ، انہاں ساریاں دے وچ ہر سال سب توں زیادہ اگراہی الحمدللہ ہوئی ہے۔ یعنی ایہہ گلاں بڑیاں سنیاں پوندیاں، صرف ایہہ نہیں بھاویں کہ اوہ انہاں پیسے دے دتے، بار بار چکر لگاؤنے، کل ہویا جی، پرسوں ہویا جی، ہور لوک بڑیاں گلاں کردے نیں۔ اور انہاں دی ہمت ہے، گلاں سن کے پھر وی آہدے نیں، بس تہاڈے کولوں اگراہی لینی ہے۔ ایہہ ہمت ہے، ساری انہاں دی ہمت ہے۔ جتنی استاداں دی خدمت ہوندی، جیہڑی مسجد دی خدمت ہوندی، ساڈی خدمت ہے، خرم صاحب دی خدمت ہے، ساری محنت پچھے انہاں دی ہے کہ انہاں نے سارا چندہ اکٹھا کیتا۔ اس واسطے 2-2 ہزار روپیہ اسی انہاں دتا، نال اک اک مٹھائی دا ڈبہ۔ بھائی شبیر آ جاؤ، بھائی نصیر صاحب، تسی آؤ نظر آئے نا، اپنے ہتھ نال آؤ۔ خرم صاحب نے دتا جی 5000 روپیہ اور نال کلو مٹھائی دا ڈبہ۔ تے مسجد چوں باہر نکلے آں، اک دکھ دی خبر تہانوں دینی اے۔ ہین تے کٹے والے چول، بڑی خوشی ہوئی سن کے استاداں دے منہ چوں۔ وڈا گوشت۔ وڈے گوشت۔ لیکن جیہڑی ایہہ دکھ ہوئی نا، میں دینے شاپراں چ، دسو، ساڈا شاپراں دا کی بندا؟ آکھیا سی پراتاں چ کھاندے آ۔ جیہڑے کھان کنالیاں چ، اوہ کے جانا نا؟ تھالیاں۔ تھالیاں چ۔ آکھے با، اگے اسی انج کردے آ، پرات ہوندی، بوٹی چائی منہ چ تے چول اگے پارسل۔ چول اوہ پر دے دین، بھائی تسی کھاؤ، ساڈا دل نہیں۔ بوٹی کھا۔ خیر، اللہ پچھسی استاداں نا۔ ایہہ استاد دا بھرا ہی ویسے ویڈیو پیا بناندا۔ اتھے بہہ کے قسم ماری۔ بسم الله الرحمن الرحيم. الف لام میم میم۔ مولاي صل وسلم دائما سلام مصطفیٰ۔ ایہہ ویکھو نا، بندہ ویکھو تے شاپر ویکھو، ہیں؟ ایہہ ویکھو، ترے شاپراں چوں ایہہ نکلے۔ ظہیر، کے توں آکھنا چاہندا ہیں؟ دس تے سہی۔ کے؟ لو جی، اللہ کیتا، نمازی جا رہے ہیں۔ الحمدللہ محفل ختم ہو گئی ہے۔ استاداں بٹوے چ پیسے پا لئے۔ نوٹ سارے ہزار ہزار والے ہیں نا جی؟ نہیں نہیں، ماشاءاللہ بڑا اچھا نظام آہی۔ اس توں پہلے جو کجھ وی ہے مذاق ہویا۔ اوہ استاداں the right, سال بعد عید آندی ہے۔ ہیں جی عامر بھائی؟ ہیں پر؟